الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكل عبادي يقول التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا. میرے بندوں سے کہہ دو کہ وہی بات کہیں جو بہتر ہو. اللہ فرما رہے ہیں کہ اے نبی صلی اللہ علیہ وسلم میرے بندوں سے کہہ دو کہ وہی بات کہیں جو بہتر ہے. شیطان انہاں دے درمیان فساد ڈال دائے، فساد پیدا کر دائے. بے شک شیطان انسان دا کھلا بہت بڑا دشمن ہے. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، عظمت، رفعت و بلندی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص ہے جو پوری کائنات دا خالق
مالک رازق داتا گنج بخش رنج بخش ہے، دکھیاں دے دکھ دور کرنے والا، پریشان حالاں دیاں پریشانیاں دور کرنے والا، مصیبت زدیاں دیاں مصیبتاں رفع دفع کرنے والا، وحدہ لا شریک ہے، ہمیشہ ہمیشہ زندہ رہنے والی ذات اللہ تعالی دی ذات ہے۔ مختصر حمد و ثنا تو بعد درختاں دی پتیاں نالوں زیادہ، ریت دے ذریاں نالوں زیادہ، پانی دے قطریاں نالوں زیادہ، ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الرسل امام الاولین امام الآخرین امام الثقلین امام القبلتین امام الحرمین سرور کونین شافی حشر شافی محشر امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، بزرگوں اور قابل احترام میری پردہ نشین روحانی ماں اور بہنوں، آج دا موضوع بڑا ہی اہم موضوع ہے، ایک چپ تے سکھ ہی سکھ۔ انسان ایک دفعہ خاموشی اختیار کرتا ہے تو سکھ ہی پاندا ہے۔ ویسے مشہور ہے کہ ایک چپ تے 100 سکھ، تے اج دا موضوع انشاءاللہ ایک چپ تے سکھ ہی سکھ۔ دعا کرو اللہ قرآن و حدیث دی روشنی اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ اج دی مسلمان عورت نو خصوصی طور تے خاموشی اپنان دی توفیق عطا فرمائے۔ عزیز ساتھیو، خاموشی اگر انسان دے کولے، انسان بڑے بڑے مسائل تو بچ جاندہ ہے، بڑیاں بڑیاں پریشانیاں دکھاں تو انسان بچ جاندہ ہے اگر انسان دے کول خاموشی جیسا زیور موجود ہے۔ خاموشی تو بڑھ کے کائنات کے اندر بسنے والے نے کوئی اس تو بڑا زیور نہیں دیکھے گا۔ اگر بندے دے کول دو چیزاں ہون، خاموشی اور مسکراہٹ، وہ کامیاب ہو جاتا ہے۔ خاموشی مسائل تو بچن واسطے، اگر انسان کوئی گال کردہ ہے، کوئی برا بھلا کہندا ہے، کوئی گل کردہ ہے تو انسان ان سن کے خاموش ہو جاتا ہے، تو انسان بڑے بڑے مسائل تو بچ جاتا ہے۔ ایسے زبان کی وجہ تو حتیٰ کہ اینی لڑائی بات دی ہے کہ قتل و غارت تک انسان پہنچ جاندے نے۔ تو خاموشی ہوئے انسان دے کول تو انسان بڑے بڑے مسائل تو بچ جاتا ہے۔ اگر مسکراہٹ ہے تو کوئی مسئلہ پیدا ہو گیا ہے، کوئی گڑبڑ ہو گئی ہے، تو وہ اگر گال بھی کڑتا ہے کہ اے اگو انسان مسکرا پیندا ہے تو مسئلہ حل ہو جاتا ہے، وہ سودا ختم ہو جاتا ہے۔ خاموشی مسائل تو بچن واسطے تے مسکراہٹ مسائل دا حل ہے۔ دعا کرو اللہ سامنے اپنان دی توفیق عطا فرمائے، اور خود رب ذوالجلال نے پوری کائنات دے امام نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس بات دا حکم دیتا ہے، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم، مومناں نو ایمان والیاں نو کہہ دیو کہ تسی اوہو گل کرو، اوہو بات کہو جڑی اچھی، جڑی تواڈے واسطے فائدہ مند ہے، اور بریاں گلاں باتاں نہ کرو، زیادہ خاموش رہو۔
اگر تسی زیادہ گلا باتاں کرو گے آپس کے اندر شیطان جڑا ہے یہ فتنے فساد پیدا کرے گا، آپس کے اندر تانوں لڑائے گا. اور فرمایا کہ شیطان تے ہے انسان دا دشمن ہے. وَكُلِّ عِبَادِي يَقُولُ الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا. میرے بندیاں نو کہہ دیو کہ تسی وہ بات کہو جڑی تواڈے واسطے بہتر ہے، کیونکہ شیطان تواڈے درمیان فساد پیدا کر دے گا، فتنے پیدا کر دے گا. شیطان انسان دا بڑا دشمن ہے، کھلا دشمن ہے. حضرات ذرا توجہ فرما دے جانا. اٹھائیے صحیح بخاری دی اندر حدیث نمبر 6018 ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ تے آخرت تے ایمان رکھدا ہے، اللہ تے آخرت دے دن تے ایمان رکھدا ہے، او اچھی بات کرے یا خاموش رہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ اللہ دے اتے اور آخرت تے ایمان رکھدا ہے او بات کرے تے اچھی کرے تے یا پھر او خاموش رہے. اگر اچھی انسان گل نہیں کر سکتا، جدو بولنا ہے انہیں مندہ ہی بولنا ہے، پتھر ہی تولنا ہے، تو وہ انسان خاموش رہے، زیادہ گلاں باتاں نہ کرے. حضرات مسند احمد کے اندر روایت حضرت سماک رحمت اللہ علیہ بیان فرماندے نے کہ میں حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا، اے جابر رضی اللہ تعالی تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیا کر دے سی، تانوں بڑے خوش قسمت موقع تے لمحے ملے، تانوں رسول اللہ دا ساتھ نصیب ہویا. فرمایا ہاں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیا کردا سا، آپ دے کول جایا کردا سا تے نبی علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھن دا شرف حاصل ہے. اور حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے طویل السمت قلیل الضحکی، طویل السمت قلیل الضحکی. نبی پاک صلی اللہ علیہ وسلم زیادہ دیر خاموش رہندے تے بڑا کٹ مسکرایا کردے. آپ علیہ الصلوۃ والسلام زیادہ دیر خاموش رہندے تے بڑا گھٹ مسکراندے. تے اج امتی ہون دے ناتے ساڈے تے بھی حق بندا ہے کہ اسی بھی فالتو گلاں باتاں کرن دی بجائے، ادھر ادھر دیاں کرن دی بجائے، ایک دوجے دیاں چغلیاں تے غیبتاں کرن دی بجائے، ایک دوسرے تے چکڑ اچھالن دی بجائے، ایک دوسرے دیاں کمیاں کوتاہیاں شمار کرن دی بجائے یا تے دوسریاں دیاں خوبیاں شمار کریے، اللہ دا ذکر کریے. اگر کچھ بھی نہیں ہو سکتا پھر اپنے زبان روک لئیے، خاموشی اختیار کر لئیے. اور میرے برادر ایک چپ تے سوکھی سوکھے حضرات اس دے عمل تے کر کے دیکھنا. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا صلوات و سلام نے فرمایا
اے ابو ذر رضی اللہ تعالی عنہ کیا میں تینوں ایسیاں دو خوبیاں نہ دساں جڑیاں وزن چ دیکھن چ ایویں بڑیاں معمولی جیاں لگدیاں نے لیکن رب ذوالجلال دے ہاں او بڑیاں وزنی نے اللہ ذوالجلال والاکرام دے ہاں انہاں دا بڑا وزن ہے تے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ فرمان لگے سونیا اے ہو جیاں وہ گلاں باتاں ضرور دس دیو جڑیاں دیکھن چ معمولی نے لیکن رب ذوالجلال والاکرام دے ہاں بڑیاں وزنی نے تے پوری کائنات دی امام نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا علیکا بحسن الخلق علیکا بحسن الخلق وطول السمت فوالذی نفسی بیدہ ما تجمل الخلائق بمثلها آقا صلاۃ و سلام حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرما رہے نے اے ابو ذر اچھے اخلاق نو لازم پکڑ لے اچھے اخلاق نو اپنا لے تے زیادہ دیر خاموش رہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم قسم اٹھا کے فرماندے نے مینوں اس ذات دی قسم جس دی ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان مخلوق خدا نے اینا دعا جیسا خوبصورت زیور کدی بھی نہیں پہنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ذر اچھے اخلاق نو لازم پکڑ لے اور زیادہ دیر خاموشی اختیار کر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات ویسے ہی سچی ہے آپ ویسے ہی وعدے مطابق بول دے اپنی مرضی نال نہیں بلکہ رب ذوالجلال دے حکم دے مطابق نبی پاک بات کر دے تے اس دے باوجود بھی آقا قسم اٹھا کے فرما رہے ہیں کہ مینوں اس ذات دی قسم جس دے ہاتھ کے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جانے مخلوق خدا نے اینا دعا اینا تو ضربات کے کسی زیور نہیں پہنیا سب تو اچھا اگر زیور ہے تو وہ اچھا اخلاق اور خاموشی ہے حضرات میں اپنی روحانی ماما پہنا دی اگر ایک گزارش کرنا چاہنا رب ذوالجلال دی قسمیں اگر سونا نہیں ملیا کوئی گل نہیں چاندی نہیں ملی کوئی گل نہیں پہننے واسطے کانٹے نہیں دے کوئی گل نہیں حضرات ہاں ہاں پہننے واسطے گانی تے ٹکا نہیں اے انگوٹھی نہیں کوئی گل نہیں اور رب ذوالجلال دی قسمیں اگر تواڈے کول خاموشی اور اچھا اخلاق ہے تے اس تو بڑھ کے دنیا اندر زیور ہی کوئی نہیں دا جتھے اسی اپنی بیٹی دی اچھی تربیت کریے جتھے اسی یہ دنیا دے زیورات اپنانے ہاں دیکھیے کیا اسی اپنی بیٹی نو جوان کیتا ہے تربیت کیتی ہے کیا اسی خاموشی والا زیور بھی اپنایا ہے کیا اسی اچھے اخلاق والا زیور بھی پہنایا ہے اپنی بیٹی دی تربیت اسی کس طرح دی کیتی ہے کتے ابو دے اگوں بولنے والی تے نہیں کتے بھائیاں دی بدتمیزی کرنے والی تے نہیں بھائیاں دے نال کتے عزیز و اقارب دے نال جھگڑا کرنے والی تے نہیں حضرات اگر خاموشی والا اچھے اخلاق والا عورتاں دے کول زیور موجود ہے جس بی بی دے کول اے دوویں چیزاں ہون گیاں ان دی میکے بھی عزت ہے اور سسرال والے گھر دے اندر بھی عزت ہے اگر نہ خاموشی ہے نہ اچھا اخلاق ہے تے نہ والدین دے گھر عزت ہوئے گی تے نہ سہریاں دے گھر دے اندر عزت ہوئے گی اگر خاموشی ہے نا کوئی جھگڑا بن گیا ہے سس سہرے دے نال مسئلہ بن گیا ہے اے بہو اے بیٹی اے نو خاموشی اختیار کر دیے تے اللہ دی قسم جھگڑے ختم ہو جان گے سس سہرا ایک گل کرے اگر 9 کو 10 سنا دیے تے پھر لڑائی طول ہی پڑ دی ہے لمبی ہوندی ہے گھر اجڑ جاندے نے تے والدین دے گھر بھی جاندی ہو بھی کہندے نے کہ تیری زبان تے رکدی نہیں نا تیری زبان تے اپنی ہے ہی نہیں نا تو سانو 4 سویرے ذلیل ہی کروانا ہے بے عزتی کروانا ہے اگر یہ زبان روک لی جائے
کوئی گال بھی کٹ دے، کوئی برا پڑا بھی کہہ دے تے انسان اگوں خاموش ہو جائے۔ سس سہرا برا بھلا بھی کہہ دیندا ہے، بیٹی اے بہو اگر خاموش ہو جاندی ہے تے بار بار نہیں کرن گے، ایک دو دفعہ کہن گے خود خاموش ہو جان گے، بلکہ اپنی اس بہو دی، اپنی بیٹی دی لوگاں دی اگے تعریف کرن گے کہ ساڈی بہو تے بڑی اچھی ہے، ساڈی آن والی نو بڑی اچھی ہے۔ اسی جو مرضی کہہ دینے ہاں وہ غصہ نہیں کردی، برا بھلا نہیں کہندی، بلکہ خاموش ہو جاندی ہے، کوئی مسکرا پیندی ہے۔ اس دے اندر عزت ہے۔ گل مشہور ہے نا کہ ایک مولوی دے کول ایک عورت چلی گئی، کہنے لگی کہ ساڈے نو سس دا جھگڑا ہی ختم نہیں ہوندا، لڑائی ختم نہیں ہوندی، روزانہ آئے دن جھگڑا، آئے دن لڑائی۔ کوئی مولوی صاحب تعویذ ہی لکھ دیو۔ سس یا نو ایک مولوی صاحب کو چلی گئی تے مولوی صاحب کہنے لگے ٹھیک ہے جی، ویسے اس گل تو اور دس دیا، تعویذ چاہے اندر قرآن ہی کیوں نہ لکھے ہوئے تعویذ پہننا غلط ہے، تعویذ پہنن تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ اچھا مولوی صاحب نے کاغذ پڑھیا، اتنے ویسے لکیراں پورا مار کے تے بی بی نو دے دیتے، فرمایا جدو تیری نو ایک گالیاں کڈن لگے نا تو اینو تعویذ نو اپنے دنداں تھلے رکھ دینا ہے، جنی زور دی زبان دبائیں گی نا اونا اندے تیری نو تے زیادہ اثر ہوئے گا۔ تے اسی طرح ہویا، اے ساس نے تعویذ پڑھیا، گھر چلی گئی۔ جدو نو لڑائی شروع کرن لگی، گالا شروع جھگڑا شروع لگے نے کہ کھو جا میں تیرا حال کر لینی ہے، تیرا میں علاج کر کے آئی ہوں۔ تعویذ کڈیا تے دن تھلے رکھ لیا، اور جویں گالا کٹ دی زیادہ نہ پڑی۔ اے نو نے ایک دن ویکھیا، دو دن ویکھیا کہ میں پاگل تے نہیں، میں گالیاں کڈنی پیاں، میری ساس چپ کر کے بیٹھی ہے۔ تے اے پتہ چلیا اگر خاموشی اس گھر دے اندر آ جائے نا تے بڑے بڑے مسائل دا حل ہے، بڑے بڑے مسئلے اللہ حل فرما دیندے نے۔ دعا کرو اللہ تعالیٰ سس تے سہرے نو بھی اپنی نو دے نال اچھا سلوک کرنے دی توفیق عطا فرمائے، اور اے آن والی بہو بیٹی نو بھی اللہ سس سہرے نو ماں باپ سمجھنے دی، جس طرح اپنے والدین دی عزت کر دی اسی طرح انہاں دی بھی عزت کرنے دی توفیق عطا فرمائے۔ وَكُلِّ عِبَادِي يَقُولُ الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا۔ اللہ فرماندے نے میرے بندیاں نو کیا دیو کہ اچھی بات کہو، اوہی گل کہو جڑی تہاڈے واسطے بہتر ہے۔ شیطان فتنے فساد تہاڈے اندر پیدا کر دے گا، کیونکہ شیطان انسان دا کھلا دشمن ہے، شیطان انسان دا بہت بڑا دشمن ہے۔ حضرات ذرا توجہ فرما دے جانا، حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو آقا صلوات و سلام نے فرمایا، اے معاذ بڑے بڑے با عمل لوگ صرف زبان دی وجہ تو جہنم دے اندر آندے منہ سٹے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما لینے، نمازاں پڑھنے والے، تہجداں پڑھنے والے، لمبے لمبے رکوع تے سجدے کرنے والے، عمرے تے حج کرنے والے، صرف ایسے زبان دی وجہ تو آندے منہ پٹھے کر کے جہنم دے اندر سٹے جان گے۔ کس وجہ تو؟ انہاں دی زبان اچھی نہیں، انہاں دے اندر خاموشی نہیں۔ اے زبان تو جدوں بھی بول دینے پتھر ہی توڑ دینے، دوسرا تنگ کر دینے، تکلیفاں پہنچا دینے، اے غلط گفتگو کر دینے۔ حضرات دے اندر خاموشی نہیں۔ تے نبی پاک نے فرمایا بڑے بڑے باعمل لوگ، بڑی بڑی لمبیاں نمازاں تہجداں پڑھنے والے جڑے لوگ ہوں گے، صرف زبان دی وجہ تو جہنم دی اندر سٹے جان گے۔ آقا صلوات و سلام نے فرمایا جس دا آخرت دے اتے اللہ دے اتے ایمان او اچھی گفتگو کرے، جدو بولے چنگا ہی بولے، جدو بولے اچھا ہی بولے، اگر اچھا نہیں بول سکتا اے خاموشی اختیار کرے، ایویں زیادہ گفتگو نہ کرے۔ حضرات توجہ فرما دے جانا، اسی طرح حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ صفا پہاڑی تے چڑھے نے۔ کون عبداللہ؟ میرے پیغمبر دے پیارے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اس طرح صفا پہاڑی تے چڑھے نے، تے صفا پہاڑی تے چڑھن تو بعد دعا پڑھن تو بعد اپنی زبان نو پھڑ لیا،
اپنی زبان نو پھڑ کے اپنی زبان نو مخاطب کر کے کہنے لگے یا لسانو کل خیرن یا لسانو کل خیرن تغنم وسکتن شرن، اے زبان بلائی دی بات کہنا، اپنی زبان نو پھڑے تے زبان نو مخاطب کر کے کہہ رہے ہیں کہ تو جدوں بھی بولے چنگی گل کریں، نیکی دی گل کریں، تے جدو بلائی دی گل کریں گی، نیکی دی گل کریں گی، اچھی گل کریں گی تے نفع پائیں گی، فائدہ پائیں گی، اور شرارت اور فتنے تو خاموش رہنا۔ اپنی زبان نو مخاطب کر کے کہہ رہے ہیں کہ اگر اچھی گل کریں گی تے فائدہ پائیں گی، اگر بری گل ہوئے گی، فتنے فساد والی گل کرے گی تے نقصان پائیں گی۔ حضرات توجہ فرما دے جانا، صحیح مسلم دی اندر روایت 250 نمبر روایت، ایک دفعہ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ اس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں سوال کر دینے کہ سونیا اعلیٰ درجے دے عمل کیڑے نے، اعلیٰ درجے دے عمال دے متعلق پوچھ دینے او کیڑے کیڑے عمل نے جڑا انسان وہ عمل کرے تے اعلیٰ درجیاں تے پہنچ جائے۔ او قصور دے باسی، قصور دے بسنے والے ذرا توجہ فرمانا، نبی پاک دے کولوں آپ دے صحابی اعلیٰ درجے دے عملاں دے بارے سوال کر رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہاد کرنا، غلاماں نو آزاد کرنا وغیرہ وغیرہ دیگر آپ نے کم دسے نے، اور ایک کم دسن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دے صحابی فرمان لگے کہ سونیا میرے جیسا کمزور آدمی یہ کم نہ کر سکے، یعنی غلام آزاد نہ کر سکے، عمرہ تے حج نہ کر سکے، غریب آدمی یہ کمزور آدمی ہے یہ بڑے بڑے عمل نہ کر سکے، حج نہ کر سکے، پیسے کوئی نہیں دے، غلام آزاد نہ کر سکے، تے سونیا میرے جیسا غریب تے کمزور آدمی یہ اعلیٰ درجیاں تے کس طرح پہنچ سکتا ہے؟ آنا ذرا تو بھی اگر اعلیٰ درجے چاہنا ہے، اعلیٰ مقام چاہنا ہے، عزت چاہنا ہے، مقام چاہنا ہے، مرتبہ چاہنا ہے کہ دنیا اندر بھی رب ذوالجلال تینوں عزتاں دے دین، آخرت دے اندر بھی اعلیٰ درجہ اعلیٰ درجیاں دے نال نواز دین، تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں ہاں میرے صحابی اگر تو بڑے بڑے کام نہیں کر سکتا تکفو شرکا تکفو شرکا عن الناس فإنها صدقة منك لا نفسك منك لا نفسك۔ تے آقا صلوات و سلام نے فرمایا پھر اپنی بد اخلاقی دے کول اپنی بد اخلاقی نو لوگاں دے کولوں دور کر لے، اپنی بد اخلاقی نو لوگاں کو دور کر لے تے اعلیٰ درجے تے پہنچ جائے گا، اعلیٰ مقام تینوں مل جائے گا۔ یعنی کسی نال بد اخلاقی نہیں کرنی، جن دے نال بھی پیش آنا ہے بڑے اچھے طریقے دے نال پیش آنا ہے، اچھے اخلاق نال پیش آنا ہے، ایسی گفتگو کرنی ہے کہ دوسرے دا دل جت لینا ہے۔ جڑا ایک دفعہ گفتگو تواڈے نال کرے اون دی یہ خاص تے تمنا ہوئے کہ میں دوبارہ اس بندے نو ملاں، یار او تے زبان تے ہی بڑا اچھا ہے، او تے اخلاق تے ہی بڑا اچھا ہے، اور جن دے نال گفتگو کردا اون دے دل چ اپنی جگہ بنا لیندا ہے۔ اس طرح دی اخلاق اس طرح دا کردار انسان دا ہے، اے نہیں جڑا ایک دفعہ کول آ جائے اور دوبارہ ویکھ کے گلی تبدیل کر دے، نہ یاریں دی زبان ہی نہ رکنی، میں دے کولوں لنگھ گئے نے ایویں ٹشکر کر دینی، ایویں گل کر دینی۔ نانا آپ نے فرمایا کہ اپنی بد اخلاقی نو لوگاں دے کولوں دور کر لے، اے اعلیٰ درجے دا عمل ہے۔ اسی نو عام ہی سمجھنے ہیں نا، جس طرح دل کیتا ایویں اپنے مسلمان بھائی تے کیچڑ اچھالنا شروع کر دیتا، دو چار بیٹھے ہاں ایک کولوں دی لنگیا انہوں ایویں مذاق کرتا دوسرا ہسان واسطے۔ نانا تیری زبان تو تیرے ہاتھ تو دوسرا مسلمان تنگ نہ ہوئے، اگر تیری زبان تو تیرے ہاتھ تو تیرے کردار تو دوسرا مسلمان تنگ ہے تو کس چیز دا مسلمان ہے؟ اللہ دعا کرو سانو ساروں عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات اگر خاموشی ہوئے تے فرشتیاں دا بھی نزول ہوندا ہے، جتھے خاموشی ہوئے اتھے اللہ دی رحمت نازل ہوندی۔
اللہ دے فرشتے نازل ہوندے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس سے بیٹھے نے اور بھی لوگ آپ دی مجلس سے بیٹھے نے تے ایک بندہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف طرح طرح دیاں گلاں کردا ہے. ایک دفعہ بھی بات کہی صدیق اکبر خاموش نے, دوسری دفعہ بھی نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بات کہی ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خاموش نے. جدو تیسری دفعہ انہیں کہی تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اے نہیں کیا جو تو مینوں کہہ رہے ہیں, تو آ بھی اس طرح تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مجلس تو اٹھ کے ٹر پے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان جو ہو گئے, دوڑ کے پوچھا سونیا کی وجہ ہے, کیوں اٹھ کے چل پے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر جدو تو خاموش ہے نا اللہ دا فرشتہ تیری طرفوں جواب دے رہا سی. اللہ دا فرشتہ تیرا گارڈ بن کے کھڑا سی, پہرے دار بن کے کھڑا سی, جو تینوں کہہ رہا سی فرشتہ تیری طرفوں لٹا رہا سی, لیکن جدو تو خود جواب دیتا اے فرشتہ اٹھ کے چلا گیا. عزیز ساتھیو دیکھو خاموشی کنے فائدے نے. حضرات کون صدیق میرے نبی دے صلی اللہ علیہ وسلم دے بچپن دے ساتھی صدیق, آپ دی جوانی دے ساتھی صدیق, آپ دے بڑھاپے دے ساتھی صدیق. حضرات کون صدیق سفر دے ساتھی, حجر دے ساتھی, جہاد دے ساتھی, میرے نبی پاک دے ہر وقت نال رہنے والے. آپ احد دے میدان چنے, صدیق احد دے میدان چنے, آپ بدر دے میدان چنے, صدیق بدر دے میدان چنے, آپ غزوہ حنین چنے, صدیق غزوہ حنین چنے, آپ غزوہ خندق چنے, صدیق غزوہ خندق چنے. حضرات کون صدیق سب تو پہلے مسلمان صدیق, کون صدیق میرے نبی دے سسر صدیق, کون صدیق حضرات جنت دے بزرگاں دے, جنت دے بڑی عمر دے لوگاں دے سردار صدیق. حضرات جیڑا بندہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے ایمان تے شک کرے وہ خود بے ایمان ہے, وہ خود زندیق ہے, وہ خود ذلیل ہے. حضرات میرے صدیق اکبر نو کافر کہنے والا خود کافر ہے. حضرات کون صدیق سب تو پہلے صدیق آپ دی ہر بات دی تصدیق کرنے والے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. چند دن پہلے پھر ایک کالے کافر نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی گستاخی کی, توہین کی کراچی دی اندر. دعا کرو اللہ انہاں بے ایماناں نو ہدایت عطا فرمائے. حضرات جندہ صحابہ دے بارے بغض ہے او مسلمان نہیں. کون صحابہ سب تو پہلے مسلمان صحابہ. حضرات کیا جانتا ہے نا جڑا مسلمان نو کافر کے خود کافر ہے, مسلمان نو کافر نہیں کہنا چاہیے. حضرات تے پھر سب تو پہلے مسلمان میرے صدیق نے. دعا کرو اللہ سانو سارے نو صحابہ دے نال سچی سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے. وَكُلِّ عِبَادِي يَقُولُ الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا. میرے بندیاں نو کہہ دیو او جدوں بھی بولن سچی بات کرن, جدوں بھی بولن اچھی بات کرن, جڑی انہاں واسطے بہتر ہوئے, کیونکہ شیطان انہاں دے درمیان فتنے فساد پیدا کردا ہے. شیطان انسان دا کھلا دشمن ہے. حضرات توجہ فرماندے جانا, صحیح مسلم دے اندر روایت ہے 558 نمبر روایت ہے. ایک صحابی رضی اللہ تعالیٰ عنہ آکر صلاۃ و سلام دے کول آئے نے, آ کے فرمایا سونیا میرے کچھ رشتہ دار نے
میرے کچھ قریبی نے میں انہاں نال بڑا ہی اچھا سلوک کرنا انہاں نال خیر خائی کرنا وا میرے اچھا سلوک کرن دے باوجود او میرے نال برا پیش آندے نے میرے نال برا سلوک کردے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی جس طرح تو کہہ رہے ہیں اگر اسی طرح ہی یعنی تو رشتہ داراں نال اچھا سلوک کرنا ہے اس دے باوجود تیرے رشتہ دار تیرے نال اچھا سلوک نہیں کرتے اے میرے صحابی اگر جس طرح تو کہہ رہے ہیں اسی طرح ہی تے تو انہاں دے منہ دے اندر راہ پا رہے ہیں سوا پا رہے ہیں تے جدوں تک تو اس طرح کردا رہے گا تے اللہ دا ایک فرشتہ تیرا مددگار رہے گا اگر تسی چاہتے ہو نا کہ فرشتہ تہاڈا مددگار بن جائے تے نبی پاک دے فرمان نو اللہ دی قسم سینے نال لگا لو اے نوری مخلوق اے اللہ دے فرشتے اے تہاڈے پہرے دار بن جان گے تہاڈے گارڈ بن جان گے آج تو بعد کو رشتہ دار برا بھلا بھی کہے تو انہوں دا جواب برائی اندر دینا نہیں حضرات اصل کام تے ہے نا اسی اپنی تربیت کریے اپنی اصلاح کریے کمیاں کوتاہیاں دور کریے اگر رشتہ دار برا سلوک کرن اچھا سلوک کران گے اللہ دا فرشتہ ساڈا مددگار بن جائے گا اللہ دی رحمتاں دا نزول ساڈے گھراں دے اندر ہوئے گا حضرات توجہ فرمانا ایک دو حدیثاں بیان کر کے اپنی بات نو مکمل کرنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد دے اندر روایت من سامتا نہ جا قصور دے بسنے والے کسی مولوی دی گل نہیں کر رہے امام محدث دی نہیں بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات کر رہے ہیں کل صلاۃ و سلام نے فرمایا من سامتا نہ جا جڑا شخص خاموش رہا نجات پا گیا ذرا دسو نا اس تو بڑا عمل کی ہو سکتا ہے جڑا انسان عمل کرے تے نجات پا جائے اللہ دی قسمی ہو دنیا اندر بھی اچھا آخرت اندر بھی اچھا ہے تے کام کیے خاموش رہنا ہے من سامتا نجا جڑا خاموش رہا نجات پا گیا اسی طرح حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دیہاتی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دی اندر حاضر ہویا ہے آپ دے کول آیا ہے آ کے کیا سونیا کوئی ایسا عمل دس دیو جڑا میں عمل کراں تے میں جنت دی اندر داخل ہو جاواں سونیا ایسا کو عمل دس دیو جڑا میں عمل کراں تے کتے چلا جاواں جنت چ داخل ہو جاواں جنت چ چلا جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چند اعمال دسے عمل دسے آگ بھوکیاں نو کھانا کھلانا پیاسیاں نو پانی پلانا برائی تو منع کرنا تے اے صحابی کہنے لگا کرے انہاں وچوں میں کوئی طاقت نہ رکھدا ہواں تے کی کراں تے آقا صلوات و سلام نے فرمایا فکف لسانک کا الا من الخیر تو بلائی تو علاوہ نیکی تو علاوہ اپنی زبان نو روک رہے جدو بولے اچھا بولی نیکی دی گل کری بریاں گلاں تو اپنی زبان نو روک لے تے تو جنت دی اندر داخل ہو جائے گا جڑے بڑے بڑے عمل فرمایا کہ انہاں وچوں طاقت نہیں بھی ہے تے جدوں پھر بولے چنگا بولی اپنی زبان نو بریاں گلاں تو روک لیں تے تو جنت دی اندر داخل ہوئے گا اور کیتی رب پیارے علی جنت تیار کیتی رب پیارے علی جنت تیار آجا آجا کر لے تو اللہ نال پیار کیتی رب پیارے علی جنت تیار آجا آجا کر لے تو اللہ نال پیار اچھے اچھے سونے سونے کوٹھیاں محل نے جنت دی اندر اچھے اچھے سونے سونے کوٹھیاں محل نے خدمت لئی تیرے لے غلام پل پل نے اچھے اچھے سونے سونے کوٹھیاں محل نے خدمت لئی تیرے لئی غلام پل پل نے کھان نو تیرے لئی میٹھے سونے پھل نے کھان نو تیرے لئی میٹھے سونے پھل نے کیتے سے
کیتے کیلا کیتے بے انار کیتی رب پیارے علی جنت تیار آجا آجا کر لے تو اللہ نال پیار. آخری حدیث سنا کے اپنی بات نو مکمل کرنا. جامعہ ترمذی دی اندر روایت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذکر الہی تو علاوہ زیادہ میں گلاں باتاں نہ کریا کرو. ذکر الہی تو علاوہ ایویں گلاں باتاں نہ کریا کرو. فارغ بیٹھے ہو سبحان اللہ کہہ رہا کرو, الحمدللہ کہہ رہا کرو, استغفر اللہ کہہ رہا کرو. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذکر الہی تو علاوہ زیادہ گلاں باتاں کرن دے نال انسان دا دل سخت ہو جاندا, پھر اس دل تے اثر نہیں ہوندا. جس طرح زمین بنجر ہوئے اندے تے بارش ہوئے تے اندے وچوں سبزیاں پھل بوٹے پیدا نہیں ہوندے, اسی طرح جو دل سخت ہو جان گے تے پھر انسان نیکیاں تو دور ہو جائے گا. دیکھو اگر زمین نرم ہوئے اندے اندر بی بویا جائے تو فصل پیدا ہو جاندہ ہے, بوٹا پیدا ہو جاندہ ہے. حضرات انہوں طرح طرح دے پھل تے میوے لگ جاندے نے. تے سخت زمین ہوئے چٹیل زمین ہوئے اتے پاویں چند دانیاں دی بجائے منا دے حساب تے کنک سٹ دے اوتھے کنک اگنی نہیں. تے اگر زمین نرم ہوئے گی اوتھے حضرات اللہ دی رحمتاں ہو جان گیاں. اگر دل نرم ہون گے تے کس طرح نرم ہون گے؟ اللہ دا ذکر کرن دے نال. اللہ ذو الجلال والاکرام دے کے دعا ہے کہ مولا کریم سانو ساریاں نو اج جو کچھ سنیا سنایا ہے اس دی تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. اج دا موضوع سی ایک چپ تے سوکھی سکھ. اللہ سانو اے چپ اختیار کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.